صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ غوث العظم درمیان اولیاء چون محمد درمیان انبیاء غوث العظم کی جہاں میں کیا سخی دربار ہے اولیاء جتنے ہیں سارے سب کی سردار ہے سبحان اللہ کسوں کیا پجیہان غواڑی یار دے دا یار دے دا کد جہان سنگار دے دا خیال دا ظلفوی زمان ترزر چاپیر شو یا تر گنج چاپیر شو مار دے دا دا جہان دے خودے لعشق پیدا کرے دا جملو مخلوقات پلار دے دا تر عشق غربل سکار پجہان نیشتا تر ہم کارنو ورکار دے دا بل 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 بدا گل نمغست نو کہ خبر ویچی گلنا دے خار دے دا یہ بلوار نشتا بیارت لستا دے جہان تبلوار نشتا بلوار نشت بلوار نشتوار دے دا دا حباب عمر دی اگوری چیس دے کسوک شمار کاندی دا عمر شمار دے دا دا مجنون صورتا پسڑکا رحمان گورا ستا پا عشق حسی خوار و زار دے دا